ہووے، بابا موسیٰ دی سرکار دے دربار دے اتے چھوٹے بچے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے آں تسی سارے خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نی اک دعا اور امید دے نال اسی جناب اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسی اس ویلے موجود ہاں بابا موتے والی سرکار دے میلے دے اپر اور ایتھے جناب جھولے جیہڑے نیں بہت زیادہ لگے ہوئے نیں تے اسی اس ویلے بیٹھے ہوئے ہاں جناب ٹرین والے جھولے دے اتے۔ تے جناب جھولا گیا چل تے بڑا آ رہیا مزہ۔ لو جی، جھولے دی بڑی سپیڈ ہے اور خوب انجوائے ہو رہیا ہے۔ ایس ٹائم تسی دیکھو کہ بچے جناب خوب انجوائے کر رہے نیں۔ تے میں پہلی واری بیٹھا، پہلی واری۔ اس توں پہلاں میں کدی نہیں بیٹھا۔ تے آندے نیں جناب چکر، تے بیٹھے آں بڑے اوکھے۔ او بھائی، ہولی کرو۔ او گھر چلے گئے۔ بہت انجوائے کر رہے ہیں۔ ہر طرف بچے بیٹھے نیں، کیونکہ ایہہ میلہ تھوڑا دور ہے تے رش اینا زیادہ نہیں۔ جدوں میلہ قریب آئے گا، رش جیہڑا اوہ زیادہ ہو جائے گا۔ لو جی، بچیاں نے بڑا انجوائے کیتا اور اساں وی بہت زیادہ انجوائے کیتا۔ آ جناب، تسی ویکھ سکدے ہو اس سائیڈ تے ایہہ میلہ لگن والا وے بابا موتی والی سرکار دے دربار دے اپر۔ تے ایتھے اک ہفتہ پہلاں جیہڑا نا اہتمام ہو گیا جناب جھولیاں دا۔ تے ارد گرد تسی ویکھ سکدے ہو بہت سارے جیہڑے جھولے نیں اوہ نظر آ رہے نیں۔ ایس سائیڈ تے وی جناب پینگھاں جیہڑیاں نیں اوہ لگیاں نیں، بیڈ لگے نیں تے ایس سائیڈ تے ریل والا جھولا جیہڑا ہے اوہ نظر آ رہیا ہے۔ تے ہجے مزید جیہڑے جھولے نیں اوہ ایتھے لگنے نیں۔ ایہہ دیکھو جی، آسمانی جھولا، ایہنوں کشتی جھولا وی کہیا جاندا وے۔ تے بڑا بلند و بالا وے، بچے بڑا ایتھے نظارہ لین ڈئے نیں، بڑے محظوظ ہو رہے نیں، بچیاں نوں بڑا مزہ آ رہیا جی۔ تے چند دناں تک جیہڑے نا کافی جھولے ایتھے اوہ لگ جاندے۔ ایہہ جناب، اسی چلے آں جھولے دے اپر تے بچے کہہ رہے نیں، عبدالہادی اور اسداللہ کہہ رہیا کہ جی اساں وی جھولے لینے نیں۔ تے ایہناں نوں جناب اسی جھولیاں دی کروانے آں سیر تے بچے لین ایہدے اپر جھولا۔ ایہہ جناب، اسی بیٹھے آں ایس ویلے جھولیاں دے اپر تے ایہہ وی کشتی جھولا، جیہنوں آسمانی جھولا وی کہیا جاندا ہے۔ اور ایتھے کافی تعداد دے وچ بچے جیہڑے سن اوہ جھولا لین ڈئے ہن۔ تے اسی وی ایس ویلے جناب جھولے دے اپر آ کے بیٹھ گئے آں۔ ہن سواریاں مکمل ہون دیاں تے فیر ایہہ جھولا چلے گا۔ تے منظر جیہڑا نا بڑا ہی زبردست ہے۔ تے اسی ہن تہانوں دکھانے آں دوسری سائیڈ تے وی جیہڑے جھولے لگے ہوئے نیں۔ تے آؤ جناب، ذرا ایس سائیڈ تے کیمرہ کرو۔ ایہہ جناب، اسی کشتی جھولے دے اپر کھڑے آں تے اوہدے اپروں تہانوں جیہڑے منظر نیں ایہہ دکھا رہے آں۔ تے تھوڑی دیر تک انشاءاللہ اسی اوہناں جھولیاں دی طرف وی جانے آں۔ تے بچے بڑا ہی انجوائے کر رہے نیں۔ ہاں بھائی، ایہدے اپر پہلے جھولا لینا کہ اس کے اوپر لینا ہے؟ اس کے اوپر لینا ہے۔ چلیں ٹھیک ہے، اس کے اوپر بھی لیتے ہیں اور اس کے اوپر بھی لیتے ہیں، ٹھیک ہے۔ اسی ایس ویلے جناب آ گئے آں ٹرین والے جھولے دے اوپر، تے ٹرین والا جھولا وی جیہڑا ہے بڑا ہی زبردست ہے، بہت وسیع تے بہت زیادہ ایہدے اوپر سیٹاں جیہڑیاں نیں اوہ لگیاں نیں اور بچیاں نے ایہدے اوپر کرنا اج خوب انجوائے۔ تے انشاءاللہ تھوڑی دیر تک جھولا جیہڑا ہے اوہ لگا چلن تے بچے کرن دے ایہدے اوپر انجوائے۔ تے اج میں وی جناب ایہدے اوپر جیہڑا نا تھوڑی دیر واسطے جھولا لاں گا۔ ویسے مینوں چکر آنے شروع ہو جاندے نیں، لیکن چونکہ بچے کہہ رہے نیں، ایس واسطے ایہدے اوپر جیہڑا نا اسی ضرور بیٹھاں گے۔ ایہہ دیکھ سکدے جی، جھولا جیہڑا نا اوہ چلنا ہو گیا شروع۔ جھولا ہو گیا بند تے ساڈے چکر جیہڑے نیں اوہ پہنچ گئے نیں عروج دے اوپر۔ تے آپ ہی بند کروایا، کیونکہ میں کدی ایس جھولے دے اوپر بیٹھا نہیں تے چکر جیہڑے نیں بہت زیادہ آ گئے نیں۔ ہاں جی جناب، تہانوں چکر آئے نیں؟ ہاں جی عبداللہ غازی صاحب، انجوائے کیتا؟ مزہ آیا؟ خوب مزہ لیا؟ لو جی، اسی ہن جا رہے ہاں نیچے دی طرف تے کافی جیہڑا نا اسی انجوائے کر لیا۔ تے جیہڑے دوست وی آن، اوہ جناب اپنے بچیاں نوں لے کے تے ایہناں جھولیاں دی طرف آن۔ بچے بڑا انجوائے کردے نیں اور بڑا سیف ماحول ہے جناب۔ ایس سائیڈ تے ویکھ سکدے ہو کشتی جھولا، کشتی جھولا وے، ایس سائیڈ تے بیڈ لگے ہوئے نیں اور ایس طرف جیہڑیاں نا ایدھر وی بیڈ اور پینگھاں نیں تے ایس سائیڈ تے وی جناب پینگھاں لگیاں نیں۔ ایہہ جی چھوٹے بچے جیہڑے نیں ایدھر وی انجوائے کر رہے نیں، ایس سائیڈ تے وی جیہڑے نا اوہ جھولے لگے نیں تے ایس سائیڈ تے بچے بیڈ دے اوپر انجوائے۔ ایہہ ویکھ سکدے ہو جی، بچے بیڈ دے اوپر انجوائے کر رہے نیں، محظوظ ہو رہے نیں جناب، میلے دے اوپر آئے نیں۔ میلے نوں ہجے تقریباً اک ہفتہ باقی اے، اک ہفتہ رہندا میلہ لگن دے وچ، تے بچے خوب انجوائے کر رہے نیں۔ ایس سائیڈ تے وی جی بچے انجوائے کر رہے نیں۔ ایدھر اسد اللہ اور عبدالہادی ایس سائیڈ تے انجوائے کر رہے نیں۔ لو جی، ایدھر ہن اسد اللہ تے عبدالہادی پینگھ نوں انجوائے کرن ڈئے نیں جی۔ پینگھ دے اوپر جیہڑا نا جھولے لین ڈئے نیں۔ ہاں جی، آ رہیا مزہ؟ شاباش، شاباش، کرو، کرو انجوائے۔ لو جی، ایس سائیڈ تسی ویکھن ڈئے اسد اور عبدالہادی جھولے نوں خوب انجوائے کر رہے نیں اور بڑا ایہناں نوں لطف آ رہیا جی جھولے دے اوپر بیٹھ کے۔ ایہہ جناب، ایس سائیڈ تے بچے جیہڑے نیں، ایہہ کر رہے نیں کشتی جھولے نوں انجوائے اور بچے بڑے خوش نیں۔ ہاں بھئی، تسی ایہدے اوپر جھولا لینا اے؟ ہاں جی۔ ایہدے اوپر زیادہ مزہ کہ اوہ جیہڑا دوسرا وے اپنا؟ اس کے اوپر زیادہ مزہ ہے۔ اچھا جی، چلو جی، اسی جناب اوہنوں کہنے آں کشتی جھولے والیاں نوں کہ تہانوں جناب جھولے دا نظارہ جیہڑا نا اوہ دے، تے تسی جناب ایہہ تے جھولا لے کے تے خوش ہووو۔ تے چلوائیے؟ ہاں جی۔ چلو جی۔ دوستو، امید کرنے آں کہ تہانوں اج دی ویڈیو بڑی اچھی لگی ہوئے گی۔ اگر میری ویڈیو اچھی لگی ہے تے میری ویڈیو نوں اک لائک دے دینا، اور جیہڑے دوست مینوں نئے ویکھ رہے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔